راضي اندر آیا حالت کے لیے میرے پاس بھی کیا ہے گل مشکی دا سر ادب دا چکیا ہویا ہے سین دی آواز اے غازی روندا ہے بولیندا کیوں نہیں غازی کم دے ہوئے ہاتھ بدے مولا حسین ساری زمین گزر گئی ہے اج تائیں میں کچھ نہیں منگیا اج منگا Yeah.
میں ممبر حسین دی قسم ہے غازی تزین چھٹ گئے بزرگاں دے خلاف کر دیاں سردار تسی جان دے ہو بھئی جدائی کوئی گھوڑ سوار اچھی جگہ تو لاوے کیڑی شہر دی لوڑ ہوندی ہے دسو یار بازو ہندی میں کو ممبر دی قسم ہے بازو دا حال کوئی نہ مولا تولین چھوٹ گئی شبیر دی کیڑی حالت ہے کمر دے ہاتھ آیا میدان والے پاسے کھل جائے اکبر دا بابا تھان پوندا ہے آسرے کھلا پیا ہے اچا ویڑ کر کے آدھے غازی بول غریب ملنا ہے آواز آدھا دتا بھی جواب دے گل ماتمی والے گل شری والے سردار منگو کیا منگ رہے منگ رہی اج میں کو بھرا سٹیا مولا میری جرت نہیں میں کنیر دا پتر تو بطور دا پتر ہے کی میں پھرا سٹا آواز آئی گاری سر جہاں دی وسیعت نہیں میں پھرا نہیں سر سکتا پاس مانو بطور دی آواز آئی گاری سر جا میرا لیا آواز آئی سر جا میرا حسین بڑا غریب ہے شرما کے نہ رو شبیری گل کیتی ہے میرا چار
चाचा नहीं आया मैं करे समा पियो लम ले आए मैं कुबिल पत्ती कसम है रोबी खड़ी है हुसैन दी रो रो के अभी खड़ी है एक बारी खैले Yeah.